بسم الله الرحمن الرحيم يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. حضرات گرامی، زیوکار بزرگوں اور دوستوں، جو آیت مبارکہ خطبہ مسنون اندر پڑھی ہے، اس دی روشنی اندر چند ایک گزارشات تے توجہ فرمائیے۔ گزشتہ خطبہ جمعۃ المبارکہ اندر اعلان کیتا سی کہ آئندہ خطبہ جمعہ دا عنوان ہوئے گا پہلے پڑھائی تے پھر دوائی، کہ بیماری آئے پہلے اللہ دے نال تعلق جوڑیے، پہلے اللہ کو دعا کیجئے اور قرآنی اور حدیثی اور دعاواں پڑھیے جو اللہ تبارک و تعالی نے قرآن پاک اندر نازل کی اور سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی احادیث اندر بیان فرمائی۔ تیاری بھی اسی عنوان تے سی، لیکن کل ہی جدو غور کیتا تو پھر بات سمجھ اندر آئی۔ کیا جمادی الثانی ہے، اس مہینے اندر خلیفہ بلا فصل، خلیفہ رسول، سسر مصطفیٰ، محسن امت رسول، نائب مصطفیٰ، محدث امت رسول، افضل البشر بعد الانبیاء، محبوب خدا، محبوب مصطفیٰ، محبوب المؤمنین، ہر مومن دی ایمان دا لازمی ترین جز، ہر مومن دا سکون اور چین، ہر مومن دے دل دی بہار،
خلیفہ بلا فصل سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی وفات دا دن ہے۔ پورے ملک اندر ہر مکتبہ فکر اپنے اپنے انداز اندر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے نال عقیدت اور محبت کا اظہار کرتا ہے۔ اور بالخصوص سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی شان عظمت نو بیان کرنا اور پھر انہوں دا امت دے سامنے انہوں دے اوصاف اور انہوں دے عظیم و شان شخصیت دا ذکر خیر کرنا اس پرفتن دور اندر لازم اور ضروری بھی ہے، کیونکہ روافض دا ہتھ کنڈا اصحاب رسول تو بڑھتے بڑھتے سیدنا صدیق تک پہنچ چکا۔ گزشتہ 2-3 سال تو اصحاب رسول اور بالخصوص سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کے متعلق جو روافض دی حرکات و سکنات نے اور جو انہوں نے گستاخیاں نے وہ کسی تو ڈھکیاں چھپیاں نہیں رہی ہیں۔ بہرحال انشاءاللہ جب تک آل الحدیث آل السنہ دا ایک فرد بھی زندہ ہے، سیدنا ابو بکر صدیق تو لے کے آخری صحابی تک ہر صحابی دی عظمت بھی بیان کریں گے اور ہر صحابی دی عزت عظمت دا دفاع بھی کریں گے۔ سنیے، غور کیجیے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ وہ عظیم ترین انسان نے جنہ تو اسلام دی ابتدا ہے، جنہ تو اسلام دا آغاز ہے، جو اسلام دی اصل نے، جو اسلام دی اساس نے، جو اسلام دی بنیاد نے۔ اگر میں بات کہہ دیا تو مبالغہ نہیں ہے، امت رسول امت محمدیہ دا آغاز جس شخصیت تو ہے اس کا نام ابو بکر صدیق ہے رضی اللہ تعالی۔ امت مسلمہ دی ابتدا سیدنا ابو بکر صدیق تو ہوئی ہے۔ سب تو پہلے مومن، سب تو پہلے مسلمان، سب تو پہلے موحد، سب تو پہلے سخی، سب تو پہلے نمازی، سب تو پہلے متقی، سب تو پہلے پرہیزگار، سب تو پہلے رب دے ولی۔ اگر رب دی زمین تے امت محمدی اندر کوئی ہے تو ابو بکر صدیق نے۔ اور یاد رکھیے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ وہ عظیم ترین انسان نے کہ جنہ دی سیرت دے ایک دو نہیں بے شمار پہلو نے۔ اگر ایک ایک پہلو تے بیان کرنے لگ جاؤ تو سیدنا صدیق دی عظمت دے ایک ایک پہلو تے پورا پورا ایک خطبہ درکار ہے، لیکن میں بڑے اختصار دے نال سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے حوالے نہ چند ایک پہلو اندر ذکر خیر کرنا چاہنا۔ کون سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے کہ اگر مہاجرین دا شان قرآن پاک اندر موجود ہے تو سب تو پہلا جو مہاجر ہے سیدنا ابو بکر صدیق ہے۔ اور میں تو کہا کرنا قرآن پاک اندر جس مومن دا جیڑا بھی وصف موجود ہے ہر اس وصف دے سب تو پہلے مصداق سیدنا ابو بکر صدیق نے۔ اور سیدنا صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جنہ اسلام قبول کرنے اندر سبقت اختیار کی ہے، کوئی دوسرا پہلو نہیں۔ صحابہ اکرام اندر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ وہ عظیم انسان نے جنہ اسلام قبول کرنے اندر پہل کی ہے، کیونکہ صدیق بچپن تو لے کے محمد مصطفیٰ نہ جڑے ہے۔ سیدنا صدیق رضی اللہ تعالیٰ عنہ بچپن پڑھیے مصطفیٰ دے نال ہے، جوانی پڑھیے مصطفیٰ دے نال ہے، بڑھاپا پڑھیے مصطفیٰ دے نال ہے۔ میں تو کہا کرنا صدیق دی زندگی پڑھو تو محمد مصطفیٰ نہ، صدیق دی موت تو بعد قبر دیکھ لو محمد مصطفیٰ نہ ہے۔ صدیق رضی اللہ تعالیٰ عنہ عظیم انسان جنہ دے بارے قرآن پاک نے اس انداز اندر ذکر فرمایا ہے
سننا قرآن پاک دی آیات تے غور کرنا، میں کہا کرنا صدیق رضی اللہ تعالیٰ تو عظیم انسان نے جنہاں دا قرآن اندر بھی پہلا نمبر ہے۔ سیدنا ابو بکر صدیق و عظیم انسان نے صحابہ اکرام اندر محمد مصطفیٰ دی حدیث اندر بھی صدیق دا پہلا نمبر ہے۔ اہل بیت دی زبان تو صدیق دا شان پڑھو سنو، پھر بھی صدیق دا پہلا نمبر ہے۔ اگر مہاجرین نو پڑھ لو صدیق دا پہلا نمبر ہے۔ اگر اسلام قبول کرنے والیاں نو پڑھو صدیق دا پہلا نمبر ہے۔ اگر ہجرت کرنے والیاں نو پڑھو صدیق دا پہلا نمبر ہے۔ اگر محمد مصطفیٰ دے اشارات مال لٹانے دا ذکر پڑھو اصحاب رسول اندر صدیق دا پہلا نمبر ہے۔ اگر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نال مل کے دین اسلام واسطے سب تو زیادہ اور سب تو پہلے جس ہستی شخصیت نے مارا برداشت کیتیاں نے تو سیدنا ابو بکر صدیق دا پہلا نمبر ہے۔ میں کہنا قرآن پاک اندر احادیث دے اندر یا دنیا کائنات دی نظر اندر جیڑی اچھائی ہے جیڑا وصف ہے ہر وصف دے اندر صدیق دا پہلا نمبر ہے۔ اور صدیق نو اللہ نے اوصاف نہ نوازیا ہے کہ صدیق نو اللہ نے سبقت عطا کیتی ہے، اور قرآن اندر ان الفاظ نہ ذکر کیتا ہے، فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار، والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم باحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ فرمایا السابقون الاولون، اسلام قبول کرنے اندر جنہ سبقت اختیار کیتی ہے، السابقون الاولون من المہاجرین والانصار، تے جنہ ہجرت کیتی ہے اللہ دے راستے اندر تے جنہ انہاں دی مدد کیتی ہے، انہاں بارے قرآن کی آندا ہے، فرمایا السابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم باحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ فرماندے نے میں مہاجرین تے راضی ہاں، مہاجرین میں رب تے راضی نے، انصار تے میں اللہ راضی ہاں، انصار میں رب تے راضی نے۔ اللہ فرماندے نے جنہاں نے مہاجرین انصار دی اتباع کیتی ہے میں اللہ انہاں تے راضی ہاں تے اے میرے تے راضی نے۔ اللہ جی مہاجرین تواڈے تے راضی نے۔ مہاجرین اندر سب تو پہلے تے بڑے مہاجر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے۔ میں کہہ سکنا وا قرآن پاک دی آیت دی روشنی اندر رب فرما رہا رضی اللہ عنہم ورضوا عنہ، اے ابو بکر صدیق میں رب تیرے تے راضی ہاں، اور ابو بکر صدیق رب تے راضی نے۔ اے اللہ جی صدیق تے تسی راضی ہو، صدیق تہاڈے تے راضی نے، صدیق واسطے تیار کی کیتا ہے قرآن دا اعلان، فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا ذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ۔ فرمایا میں اللہ تبارک و تعالیٰ نے صدیق رضی اللہ تعالیٰ واسطے جنت تیار کر دیتی ہے، ہمیشہ ہمیشہ سیدنا ابو بکر صدیق جنت دے اندر رہن گے۔ صدیق رضی اللہ تعالیٰ عظیم ترین انسان نے جنہ دے واسطے جنت اندر جانا یقینی ہے، جڑے پہلے نے جنت اندر جان اندر بھی پہلے ہون گے، جڑے اسلام قبول کرنے اندر بھی پہلے نے۔ کون نے؟ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے۔ قرآن پاک پڑھیے، قرآن پاک اندر اللہ پاک نے اعلان فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ فرمایا محبوب جی میں نہ مومنہ تے راضی ہو چکیا ہاں۔ اللہ جی کنہ مومنہ تے تسی راضی ہو؟ فرمایا اذ یبایعونک، محبوبہ جنہ تواڈے ہاتھ تے بات کیتی ہے، اللہ جی بات تے کئی جگہ تے ہوئی ہے، تسی کن بات کرنے والے تے راضی ہو؟ فرمایا تحت الشجرہ، فرمایا محبوبہ جنہ درخت دے نیچے تواڈے ہاتھ تے بات کیتی ہے میں اللہ انہاں تے راضی ہو چکیا ہوں۔ سننا توجہ فرمانا، بیت رضوان ہوئی ہے، بیت رضوان کرنے والے اندر میرے ابو بکر صدیق دا پہلا نمبر ہے۔ سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ دے قتل دی خبر پھیلی، پھر بیعت رضوان ہوئی۔
بات کرنے والے اندر صدیق موجود ہے، میں کہہ سکنا رب مومنہ تے راضی ہے، اور مومنہ اندر بات کرنے والے اندر پہلا نمبر صدیق تے رب راضی ہے۔ کون ہے سیدنا ابو بکر صدیق؟ قرآن پاک پڑھیے، قرآن پاک اندر رب نے فرمایا ان اللہ اشتری من المؤمنین، فرمایا او مومن جنہ اپنے جانہ دے ذریعے تے اپنے مال دے ذریعے میں رب نہ سودا کیتا ہے جنت دا، جان تے مال ساڑھے راستے اندر جنہ پیش کیا، ساڑھے نہ سودا کیتا اپنی جان پیش کر کے، مال پیش کر کے، میں رب نہ جنت دا سودا کیا سی، بدلے چ انہوں نے جنت دیاں گے۔ میں نہ لاؤ کوئی ایک غزوہ لائیے پیغمبر دی زندگی دا جس اندر مصطفیٰ نے شرکت کی ہو، صدیق ساتھ نہ ہون پیغمبر دی زندگی اندر، جس غزوے اندر پیغمبر نے شرکت کی، جس میدان جہاد اندر مصطفیٰ شریک ہوئے، مصطفیٰ دے نال پہلے نمبر تے ابو بکر صدیق نے۔ کوئی شک نہیں سیدنا علی المرتضی شیر خدا محبوب خدا ہر مومن دی جان نے، لیکن میں پیش کر سکنا غزوہ جدے اندر سیدنا علی المرتضی شریک نہیں، اجر و ثواب اندر شریک نے، لیکن جسمانی طور تے فردن شریک نہیں ہوئے، پیغمبر دے حکم تے رک گئے، ٹھہر گئے مدینہ پاک اندر، لیکن صدیق و عظیم انسان ہے جس دی زندگی اندر کوئی ایک غزوہ پیش کی دیئے کہ پیغمبر دے نال صدیق نہ نظر آئے۔ قرآن پاک اندر مجاہدین دی شان موجود ہے، مجاہد دی عظمت دے سب تو پہلے مصداق سیدنا ابو بکر صدیق نے۔ کون ہے صدیق؟ غزوہ بدر ہی پڑھ جائیے، بدر والیاں دے بارے نبی علیہ السلام پتہ کی فرمایا؟ صحیح البخاری، نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اہل بدر دی طرف اللہ تبارک و تعالی نے جھانکیا ویکھیا تے رب نے فرمایا اعملوا ما شئتم فقد غفرت لکم، فرمایا محبوب جی میں اللہ انہاں بدریاں تے اتنا راضی ہاں، بدری صحابہ نو اللہ نے آسمان تو ویکھیا تے فرمایا محبوبہ اعملوا ما شئتم فقد غفرت لکم، فرمایا محبوب جی اے بدری آج تو بعد جو مرضی کرن میں رب نے انہوں معاف کر دیتا ہوئے۔ کتے بدریاں دے بارے حدیث آن دی ہے، نبی پاک نے فرمایا اللہ تبارک و تعالی بدریاں تے اتنا راضی ہے قد وجبت لکم الجنہ، اللہ نے بدریاں تے جنت واجب کر دیتی ہے۔ بدری صحابہ اندر میدان بدر اندر جہاد اندر شرکت کرنے والے سیدنا ابو بکر صدیق نے، گویا صدیق رضی اللہ تعالیٰ نو رب نے معاف بھی کر دیتا ہوئے۔ صدیق نو ویکھ کے رب مسکرایا ہوئی ہے، جو بدری نو ویکھ کے رب مسکرایا ہوئے۔ بدریاں اندر میرے ابو بکر صدیق بھی موجود ہیں، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ تے جنت واجب ہو چکی ہے۔ کون نے صدیق رضی اللہ تعالیٰ جنہ بارے قرآن آندا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ، نبوت نہ رب نے صدیق نو جوڑ دیتا ہوئے، نبی دے نال رب نے ابو بکر صدیق نو جوڑ دیتا ہوئے۔ اے قرآن دے الفاظ تے غور کرنا، اے ترتیب تے غور کرنا، من النبیین والصدیقین، پہلے نبی دا ذکر ہے پھر صدیق دا ذکر ہے، پہلے انبیاء دا ذکر ہے پھر صدیق دا ذکر ہے۔ میں تائیں کہنا وا افضل البشر بعد الانبیاء، انبیاء تو بعد رب دی زمین تے افضل ترین اگر کوئی انسان ہے وہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے۔ صدیق پیغمبر نہ جڑ گئے نے، صدیق دا بچپن بھی محمد مصطفیٰ نہ گزریا ہوئے، صدیق دی جوانی بھی پیغمبر نہ گزری ہے، صدیق دی ساری زندگی مصطفیٰ نہ گزری ہے۔ توجہ فرمانا، صدیق دا کیویں مصطفیٰ نہ پیار تے کیویں ایمان تے کیویں یقین گزریا ہوئے، روایت تے توجہ کرنا۔ میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جدو نبوت دا اعلان فرمایا ہوئے، سیدنا ابو بکر صدیق مکہ پاک اندر موجود نہیں، تجارت دی غرض نہ شہر تو باہر گئے نے۔ جدو سیدنا صدیق واپس تشریف لے آ رہے نے، کفار مکہ آپس اندر مشورہ کیتا ہوئے، محمد مصطفیٰ دا سب تو بڑا دوست ابو بکر صدیق ہے، ابو بکر نو بارو بار مل لویے کہ اے جڑا تیرا دوست ہے بچپن دا محمد بن عبداللہ، اے تے نویں مذہب دا اعلان کر چھوڑیا ہوئے،
अबू बकर दे करीब ना जाना। ये अजीबो गरीब गुफ्तगू कर रहे हैं। सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला जदों हिजरतों अपना सफ़र तो वापस आ रहे हैं, तिजारत तो वापस आ रहे हैं, मक्का पाक अंदर दाखिल होने तो पहले कुफारे मक्का शहर तो बाहर सैयदना अबू बकर नूं रोक आवे, या अबू बकर तुहाडे दोस्त मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम ने नबूवत का ऐलान कर दिता वे, लात मना ते उज़्ज़ा ते हुबल दी नफी कर रहे हैं, एक अल्लाह दी तौहीद दी दावत दे रहे हैं। अबू बकर उन्हां दे करीब ना जाना, वो ते नऊज़ुबिल्लाह मजनू हो चुके ने। वाह अबू बकर तुहाडी दोस्ती ते कुर्बान, मैं क्या करना वफा दे पैकर ने अबू बकर सिद्दीक कायनात अंदर अगर सब तो बड़ा वफादार है मुहम्मद मुस्तफा दा ते अबू बकर सिद्दीक है। मैं कहना आज भी अरब अंदर जाओ, आज भी अरब दे अंदर सब तो बेहतरीन नाम मुहम्मद है, आज भी अरब दे अंदर सब तो बेहतरीन दोस्त नूं सिद्दीक क्या जानदा है, सिद्दीक का ये शान है। सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला जदों मक्का शहर अंदर दाखिल होए ने, सीधे नबी अलैहिस्सलाम दे दरवाजे ते आके दस्तक दी है। नबी अलैहिस्सलाम बाहर तशरीफ ले आए ने, कहने लगा ऐ मेरे बचपन दे दोस्त मुहम्मद बिन अब्दुल्ला, मैनू खबर मिली है अल्लाह ने तुहानू नबूवत अता फरमाई है, तुहानू अल्लाह ने चुन लिया वे, तुहानू अल्लाह ने नबी बनाया वे। सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला ने जदों इतना सवाल कीता वे, नबी अलैहिस्सलाम ने फरमाया हाँ अबू बकर, अल्लाह ने मैनू अपना रसूल बनाया वे, अल्लाह ने मैनू नबूवत दा ताज पहना छोड़िया वे। सिद्दीक रजी अल्लाह तआला ने सवाल नहीं कीता या रसूल अल्लाह बचपन तुहाडे नाल गुजरिया वे, मैं भी ते तुहाडे जैसा इंसान हाँ, असी इकट्ठे बचपन गुजारिया वे, उम्र दा इतना हिस्सा इकट्ठे गुजरिया वे, तुहानू नबूवत मिल गई तो मैनू भी ते मिल सकती सी ना, मैनू क्यों नहीं मिली? कोई एतराज नहीं, कोई सवाल नहीं। फरमाया मुहम्मद रसूलुल्लाह क्या अल्लाह ने तुहानू नबूवत अता फरमाई है? फरमाया हाँ अबू बकर, अल्लाह ने मैनू अपना रसूल बनाया वे। सैयदना अबू बकर सिद्दीक ने हाथ अगा बढ़ाया वे, फरमाया महबूबा कोई सवाल नहीं, सिद्दीक को बायत ले लो, कलमा पढ़ा के अपना गुलाम बना लो। व मैं युतिल्लाह व रसूल फउलाइका मअल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन व सिद्दीकीन। नबूवत दे नाल सिद्दीक जुड़िया वे, जिंदगी गुजरी है सैयदना अबू बकर दी मुस्तफा दे नाल, और सैयदना अबू बकर सिद्दीक नूं अल्लाह ने फिर जड़ा शान अता कीता वे, अल्लाह ने मुहम्मद मुस्तफा दे औसाफ अबू बकर अंदर भी रख छोड़े ने। कुछ औसाफ ऐसे ने नबूवत दे जड़े सिद्दीक अंदर भी मौजूद ने। आंदे ने जेड़ा बंदा किसी को बवे ते ओदे असरात ओदे ते हो जाते ने। मैं ना हदीस भी है, नबी अलैहिस्सलाम ने फरमाया बंदा अपने दोस्त के मजहब ते होंदा वे। किते नबी अलैहिस्सलाम ने हमें मिसाल दी है अच्छी ते बुरी सोहबत दी। फरमाया अच्छी सोहबत दी मिसाल इस तरह वे कि तुसी किसी इतर फरोश के करीब बैठोगे, या तो उहदे कोलों इतर खुशबू खरीद लवोगे, या तो तोहफा दे देगा। जे खरीदोगे भी नहीं और तोहफा भी नहीं देगा, कम अज़ कम जितनी देर उसके करीब बैठोगे तो खुशबू तो आंदी रहेगी। मैं आना सिद्दीक के करीब बैठा वे, उस हस्ती के करीब बैठा, उस हस्ती ने जिंदगी गुजारी है जिन्हों का पसीना भी खुशबू वाला वे। वो सिद्दीक ते बकवास कर दे, हया कीता करो। सिद्दीक ते बचपन गुजारे मुहम्मद मुस्तफा दे नाल, जवानी गुजारी है पैगंबर दे नाल। पैगंबर दी सोहबत दा कितना असर है सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला ते। सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला नबी अलैहिस्सलाम दा कलमा पढ़ लिया वे, आप दी दावत नूं कबूल कीता वे। अहले मक्का दे मुखालफ सैयदना अबू बकर सिद्दीक मुस्तफा दे नाल खड़े हो गए ने, पैगंबर दे नाल खड़े होके ऐलान तौहीद करदे ने। आखिरकार अहले मक्का ने सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला दा मक्का पाक अंदर रहना मुश्किल कर छोड़िया वे। तवज्जो फरमाना, रवायत सहीह बुखारी अंदर है, अहले मक्का ने सैयदना सिद्दीक दा मक्का पाक अंदर रहना मुश्किल कर छोड़िया वे। सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला ने अपना सामान उठाया वे, मक्का पाक नूं छोड़ने दा फैसला कर लिया वे। अहले मक्का तो तंग आ करके सिद्दीक मक्का छोड़ के जा रहे ने। अहले मक्का भी आंदे ने अबू बकर मक्का शहर नूं छोड़ दे या तौहीद दे ऐलान नूं छोड़ दे। सिद्दीक फरमाने लगे शहर छोड़िया जा सकता है, आबाई इलाका छोड़िया जा सकता है, लेकिन रब दी तौहीद नूं नहीं छोड़ांगा। सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला ने शहर छोड़ के जा रहे ने। रास्ते अंदर मुलाकात हो गई है इब्ने दगना दे नाल। इब्ने दगना अपने वक्त दा सरदार है, चौधरी है, ये मक्का पाक अंदर नहीं रहिंदा, मक्का पाक तो बाहर रास्ते यमन दी तरफ एक कबीले अंदर रहिंदा वे। ये नाल मुलाकात हो गई है। ये कहने लगा अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला नु, ए अबू बकर किधर जा रहे हो? फरमाया इब्ने दगना मेरे इलाके वाले, मेरे शहर वाले
میرے قبیلے والے انہاں میرا رہنا مشکل کر دیتا ہے، میں علاقہ چھوڑ کے جا رہا ہوں۔ ابن دغنا نے جڑے الفاظ کہنے یہ الفاظ صحیح البخاری اندر موجود نے۔ ابن دغنا کہنے لگا اللہ دی قسم ہے ابو بکر تیرے جیسے انسان نو شہر چوں نہیں کڈیا جا سکدا، انک لا تصل الرحم، ابو بکر تسی تے صلہ رحمی کرنے والے۔ ابن دغنا دے الفاظ صحیح البخاری اندر موجود نے، ابو بکر تسی صلہ رحمی کرنے والے، تسی غریباں دے کام آنے والے، تسی مہمان نواز جے، تسی مشکل اندر لوگاں دے نال تعاون کرنے والے، ابو بکر تسی عظیم انسان ہو، تانوں مکے اندروں نہیں نکالیا جا سکدا۔ اے الفاظ جو ابن دغنا کافر نے صدیق دے بارے کہے، اے الفاظ اما خدیجۃ الکبریٰ نے محمد مصطفیٰ دے بارے کہے سن۔ صحیح البخاری پڑھیے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے جدوں پہلی وحی نازل ہوئی ہے غار دے اندر، نبی علیہ السلام تے جدوں جبریل علیہ السلام پیغام وحی لے کے آئے نے، انسانی صورت دے اندر آئے نے، آ کے کی فرمایا اقرا اقرا پڑھیے، محمد صلی اللہ علیہ وسلم پڑھیے۔ آپ نے فرمایا ما انا بقارن، میں پڑھا ہوا نہیں۔ 3 مرتبہ الفاظ کے پھر سیدنا جبریل علیہ السلام نے مصطفیٰ نو اپنے بازو اندر لے کے دبایا۔ نبی علیہ السلام نے فرمایا جدو جبریل علیہ السلام نے اپنے دونوں بازو اندر لے کے مینوں دبایا تے مینوں اپنی جان دا خدشہ محسوس ہونے لگ گیا۔ جو ہی چھوڑیا تے آپ دی زبان تے جاری ہوا اقرا بسم ربک الذی خلق۔ محبوب علیہ السلام جدو غار تو گھر اندر تشریف لائے، پریشانی دی کفیت ہے، چہرے دا رنگ اڑا ہوا، آندیا کی فرمایا ہے اے ختیجہ زملونی زملونی، مینوں کمبل اڑا دو، چادر اڑا دو، مینوں اپنی جان دا خطرہ محسوس ہو رہا ہے۔ تے سیدہ خدیجۃ الکبریٰ کی فرمایا سی واللہ کلا واللہ لا یخزیک اللہ ابدا، محبوبہ مینوں اللہ دی قسم ہے اللہ تانوں کدے ضائع نہیں کرے گا۔ کیوں؟ انک لا تصل الرحم، تسی تے صلہ رحمی کر دے ہو، تسی تے غریباں دے کام آندے ہو۔ جو الفاظ مصطفیٰ دے بارے اما خدیجۃ الکبریٰ نے فرمائے سن پہلی وحی دے موقع تے، اوہی الفاظ ابن دغنا صدیق دے بارے کہہ رہا، پھر میں کیوں نہ کہاں نبی اور صدیق ایک ہیں۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ۔ نبوت دے نال صدیق جڑیا ہوئے، کون نے؟ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ صدیق نو پہچانیے، سیدنا ابو بکر صدیق نو پڑھیے۔ سیدنا ابو بکر صدیق کو عظیم ترین انسان نے جنہ دے بارے نبی علیہ السلام فرمایا کردے سن اے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے دوست نے، ابو بکر میرا خلیل ہے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عظیم ترین انسان نے جنہ دے بارے صحیح البخاری اندر روایت موجود ہے۔ سیدنا محمد بن حنفیہ رحمہ اللہ سیدنا علی المرتضیٰ دے بیٹے نے، سیدنا علی المرتضیٰ دے بیٹے محمد بن حنفیہ سوال کیتا ہوئے اے ابا جی شیر خدا محبوب خدا سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ دسو تے صحیح نا کائنات دے اندر محمد مصطفیٰ تو بعد افضل ترین کون ہے؟ فرمایا بیٹے محمد بن حنفیہ سن لو، کائنات دے اندر مصطفیٰ تو بعد سب تو افضل ترین انسان ابو بکر صدیق نے۔ فرمایا ابا جی پھر اس تو بعد کنہ دا مقام ہے؟ فرمایا پتر پھر عمر فاروق نے۔ فرمایا ابا جی پھر اس تو بعد کنہ دا مقام ہے؟ سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ دے بیٹے محمد بن حنفیہ فرماندے نے میں سوال دا انداز دوہرا جڑا تبدیل کیتا ہوئے، پہلے سوال کی کیتا ہوئے اے ابا جی محمد مصطفیٰ تو بعد افضل کون ہے؟ پھر سوال کیتا ہے اس تو بعد افضل کون ہے؟ تیسری مرتبہ سوال دا رخ تبدیل کیتا ہوئے، فرمایا ابا جی پھر اس تو بعد تے تہاڈا نمبر ہوئے گا۔ فرمایا نہیں پتر میرا نمبر نہیں، اس تو بعد تے عثمان غنی ہون گے، میں تے ایک عام انسان ہاں۔ صدیق دی شان علی المرتضیٰ دی زبان اندر بھی ہے۔ صدیق رضی اللہ تعالیٰ عظیم ترین انسان نے جنہ دی پیغمبر نہ محبت دا عالم ہے، انہاں دا اتنا پیارا پیغمبر نہ انداز محبت ہے۔ البدایہ والنہایہ اندر روایت آندی ہے میرے تواڈے پیر و مرشد جناب
जनाब मुहम्मद। मुहब्बत ना दरूद पाक पढ़िए, प्यार ना दरूद पाक पढ़िए मेरे तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम बैतुल्लाह दे अंदर तशरीफ फरमान है। सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला भी बैतुल्लाह अंदर तशरीफ फरमान है। सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला फरमाने लगे, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम क्यों ना सी अहले मक्का दे सामने ऐलान तौहीद करिए, रब दी तौहीद दी दावत पेश फरमाइए। फरमाया अबू बकर अजे हालात साजगार नहीं, अजे साड़ी अफरादी कुव्वत कम है, अभी ऐलानिया दावत शुरू ना करना। फरमाया या रसूल अल्लाह कब तक लुक के ते छुप के रब दी तौहीद बयान करांगे, ऐलानिया तौहीद बयान करने दो। सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला खड़े हो गए ने, नबी अलैहिस्सलाम भी तशरीफ फरमान है। फरमाया या रसूल अल्लाह आओ अहले मक्का दे सामने बैतुल्लाह दे अंदर ऐलान तौहीद बुलंद करिए। जो अहले मक्का दे सामने ऐलान तौहीद बुलंद कीता वे सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला ने ते मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अहले मक्का ने मारना शुरू कर दिता वे, हमला शुरू कर दिता वे। हमला हो गया ते मार कुटाई शुरू हो गई है। सैयदना अबू बकर सिद्दीक नू मारिया जा रहा वे, पैगंबर अलैहिस्सलाम नू भी मारिया जा रहा वे। सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला नु एक लईन तरीन काफिर आगे बढ़िया वे, इसने आगे बढ़ के चमड़े दा वजनी जूता उठाया वे, उठा के सिद्दीक दे चेहरे ते मारिया वे। इतना मारिया गया सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला नु के सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला बेहोश हो गए ने। उठा करके घर अंदर लियांदा गया वे, सारा दिन बेहोशी दी कफियत अंदर गुजर गया वे। जो शाम दा वक्त होया वे सिद्दीक रजी अल्लाह तआला नु होश आया वे, करीब वालदा मोहतरमा बैठियां ने। सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला नु होश आंदा गया वे ते मां नु पहला सवाल की कीता वे, अम्मा जी दसो मेरे मुहम्मद मुस्तफा दा की हाल है। मां कहने लगी ऐ अबू बकर वेखो तुहाडा चेहरा जख्मी है, वेखो अबू बकर तुहाडा जिस्म जख्मी है। अबू बकर फरमाने लगे वालदा मोहतरमा नु ऐ मां जी मैनू छोड़ दो, दसो मेरे पैगंबर दा की हाल है। ऐ अबू बकर वेखो उस नबी दी वजह तो तुहानू इतना मारिया गया वे। फरमाया मां जी मारिया नहीं गया, ऐ ते जन्नत दे इनाम मिल रहे ने। ऐ मां जी दसो मेरे पैगंबर दा की हाल है। बेटे कुछ खा लवो कुछ पी लवो, सुबह तो बेहोश हो ते कुछ खादा भी नहीं ते पीता भी नहीं। सैयदना अबू बकर सिद्दीक ने जड़े अल्फाज कहने फरमाने लगे मां जी अल्लाह दी कसम है उस वक्त तक कुछ नहीं खावांगा कुछ नहीं पीवांगा जब तक मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम दा हाल दरियाफ्त ना कर लवां, आप दे चेहरा पाक दी जियारत ना कर लवां, आप दा दीदार ना कर लवां, आप ना मुलाकात ना कर लवां। मां इसरार कर दी रही कुछ खा पी लवो। सिद्दीक इनकार कीता है, इसरार कीता मुहम्मद मुस्तफा दी मुलाकात दा। आखिरकार सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला दी वालदा मोहतरमा सहारा दे के सिद्दीक नु मुस्तफा दे पास लेके आईयां ने। सैयदना अबू बकर सिद्दीक जो पैगंबर दे सामने पहुंचे ने, नबी पाक ने फरमाया अबू बकर वेखो काफरा ने तुहानू मार के कितने जख्म पहुंचाए। फरमाया महबूबा मैनू छड्डो दसो तुहाडा की हाल है। अपनी कोई परवाह नहीं सिद्दीक नू परवाह ते सिर्फ मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम दी। इस तो बड़ा वफादार कोई कायनात अंदर गुजरिया ते पेश ते करो ना, क्यों बकवास कर दो सिद्दीक दे बारे। और सिद्दीक तो अजीम तरीन इंसान है। मैं आना मुकाम सहाबीयत दी जिस इंसान तो इब्तदा वे उसनू अबू बकर सिद्दीक क्या जांदा वे। कुरान ने जिस बंदे नू सहाबी आख्या वे अबू बकर सिद्दीक है। असी आने उमर सहाबी ने, सैयदना उस्मान सहाबी ने, सैयदना अलीउल मुर्तदा सहाबी ने, सैयदना हसन हुसैन सहाबी ने, दीगर सहाबे रसूल मौजूद ने। लेकिन मैं क्या करना वा सैयदना उमर सैयदना उस्मान दीगर सहाबे रसूल नू असहाबे रसूल ने सहाबी आख्या वे। मुहद्दिसीन ताबीन तबा ताबीन ने सहाबी आख्या वे। कायनात अंदर सहाबा इकराम अंदर वाहिद शख्सियत अबू बकर सिद्दीक दी है जिसनू कुरान ने सहाबी आख्या वे, जिसनू कुरान ने सहाबी क्या वे। ए दर्जा किवें मिलिया वे, ए शरफ ते वसफ किवें नसीब होया। तवज्जो फरमाना मिनन नबीयीन व सिद्दीकीन, नबूवत ना सिद्दीक किवें जुड़िया वे। आखिरकार मक्का पाक अंदर रहंदे होया नबी अलैहिस्सलाम ते अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला ते जुल्म और सितम दी इंतहा हो रही है। दीगर सहाबे रसूल ते जुल्म ढाए जा रहे ने। वक्त आया अल्लाह ने महबूब अलैहिस्सलाम नू हिजरत दा हुक्म दे छोड़िया वे। तवज्जो फरमाना जो हिजरत दा हुक्म मिलिया वे नबी अलैहिस्सलातु वस्सलाम सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला दे घर वल टुर पे ने। सिद्दीक दे दरवाजे ते मुस्तफा पहुंचे ने। दस्तक दी सिद्दीक रजी अल्लाह तआला तशरीफ ले आए ने। दरवाजा खोलिया,
محبوب علیہ السلام نو اندر گزاریا ہوئے. فرمایا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ جی یا رسول اللہ. فرمایا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ میں ایک خاص گل کرنا چاہنا, میں راز دی گل کرنا چاہنا, اپنے گھر دے سارے افراد نو الگ کر دے وہ, اج خاص راز دی گل کرنی ہے. صدیق نے جڑا جواب دیتا ہے کمال ہی کر دیتی ہے. فرمایا محبوب جی جیڑی بھی گل کرنی ہے سب دے سامنے کرو. ابو بکر صدیق ہی نہیں, صدیق دا سارا خون محمد مصطفیٰ دا وفادار راز باہر نہیں جائے گا. محبوبہ صدیق تے صدیق دی اولاد مر سکتی ہے لیکن محمد مصطفیٰ دا راز باہر بیان نہیں ہوئے گا. صرف صدیق ہی نہیں, صدیق دا خون بھی محمد مصطفیٰ دا وفادار ہے. کتنا وفادار ہے توجہ کرنا. جدو نبی علیہ السلام تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ ہجرت کر کے تشریف لے گئے, ایک 100 اونٹ دا اعلان ہو چکیا سی. جڑا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو قتل کر دے انہاں دا سر لے آوے 100 اونٹ ملے گا. جڑا نال ابو بکر نو بھی قتل کر کے انہاں دا بھی سر لے آوے اس نو بھی 100 اونٹ ملے گا. انعام دا اعلان ہو گیا, سر دی قیمت لگ گئی ہے. ابو جال اینڈ کمپنی دیگر کفار تلاش کر رہے ہیں, نبی علیہ السلام نو تلاش کر دیاں مصطفیٰ علیہ السلام دے گھر اندر پہنچے. میں نہ کوئی شک نہیں ہجرت دی رات سیدنا مولا علی المرتضیٰ عنہ محبوب نے اپنے بستر تے سلایا ہوئے. علی تے محفوظ سن بستر تے سو گئے. خطرے دی رات, خطرے دے سفر اندر کہ حملہ ہو جائے گا, گردنہ تن تو جدا ہو سکدیاں نے. نال نکلیا ہوئے تے ابو بکر صدیق ہے. جدو کفار تدبیر کر رہے سن محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے قتل دی, تے رب تدبیر کیتی ہے محبوب جی کافر تو انہوں مارنا چاہتے نے, صدیق تو انہوں بچا کے لے جائے گا. محبوبہ کافر تو اڈی تلاش اندر نکلن گے. اپنے گھر اندر علی نو سلا دو بستر تے, خود نکلو صدیق وال جاؤ, صدیق تو اڈا پہرے دار بن کے تو اڈے نال چلے گا. نبی علیہ السلام دنال کتنا وفادار کرانا ہے صدیق دا. توجہ کرنا, جو بات سمجھا کے اپنی بات آگے بڑھانا چاہنا. ابو جال تے دیگر کفار تلاش کر دے نبی علیہ السلام دے گھر اندر پہنچے, محبوب نہ ملے. تے ابو جال تے نال دے کافر کہن لگے جے محمد مصطفیٰ اپنے گھر اندر نہیں تے پھر ابو بکر وال ہون گے. میں کیا کرنا, پرانا کافر جاندا سی اگر محمد مصطفیٰ اپنے گھر اندر نہیں تو صدیق دے پاس ہون گے. چوٹی دا کافر ابو جال بھی جاندا سی محمد مصطفیٰ دی دوستی ہے, تعلق ہے, سب تو بڑھ کے تو ابو بکر صدیق نہ ہے. پرانا کافر جاندا سی نبی اور صدیق ایک ہے. آج کا کافر صدیق کو محمد مصطفیٰ سے جدا کرنے کی کروڑ کوشش کر لے, یہ رب نے فیصلے کر دیے, رب نے جوڑیاں جوڑ دی. صدیق کا بچپن محمد مصطفیٰ سے گزرا ہے, جوانی محمد مصطفیٰ سے گزری ہے, زندگی محمد مصطفیٰ سے گزری ہے. میں کہتا ہوں موت بھی آئی ہے صدیق کو, موت کے بعد قبر بنی ہے صدیق کی, محمد مصطفیٰ کے ساتھ بنی ہے. یاد رکھو رب کی زمین پہ سب سے بڑی شخصیت محمد مصطفیٰ کے ساتھیوں میں سب سے بڑا وفادار ہے وہ ابو بکر صدیق ہے. جو صدیق کے ایمان پہ شک کرے وہ خود بے ایمان ہو سکتا ہے, جو صدیق کی تکفیر کرے وہ خود کافر ہو سکتا ہے. صدیق کے ایمان میں, صدیق کی وفاداری میں, صدیق کے جنتی ہونے میں کوئی شک نہیں ہے. جب تک آل الحدیث کا, آل السنہ کا ایک فرزند بھی زندہ ہے, ہم جیئیں گے بھی, صدیق کی زندگی کو بیان کریں گے, صدیق کی عظمت کو بیان کریں گے. میں کہتا ہوں اس دن سے پہلے ہمیں مر جانا چاہیے. اے اللہ ہمیں وہ زندگی نہیں چاہیے جس میں صدیق کی کوئی توہین کرے, ہم صدیق کا دفاع نہ کر سکے. رافضیت کی زبان کھل چکی ہے. اللہ کی توفیق اور رحمت سے آل السنہ آل الحدیث جاگ چکے ہیں. جو رافضی صدیق کی توہین کے لیے آگے بڑھے گا, جو گندی زبان صدیق کی توہین میں چلے گی, اس زبان کو کاٹ کے کتوں کے سامنے پھینک دیا جائے گا. ہم اپنے باپ کی, اپنی ماں کی, اپنی توہین برداشت کر سکتے ہیں, نہ ہم محمد مصطفیٰ کی توہین برداشت کریں گے, نہ صدیق سے لے کے آخری صحابی تک کسی ایک صحابی کی بھی توہین
توہین برداشت نہیں کریں گے. ہمارا جینا بھی محمد مصطفیٰ کے لیے اور آپ کے صحابہ کے لیے, ہمارا مرنا بھی محمد مصطفیٰ کے لیے اور محمد مصطفیٰ کے صحابہ کے لیے. کوئی دوسرا پہلو نہیں ہے. کوئی ہمیں متشدد کے, کوئی لا مذہب کے, کوئی ہمیں فرقہ پرست کے, ہر طعنہ قبول ہے, لیکن صحابہ رسول کی عزت پہ, عظمت پہ کوئی کمپرومائز نہیں ہے. جو صدیق کی توہین کرے, سیدنا عمر, سیدنا عثمان, اما عائشہ صدیقہ, ازواج رسول کی, اہل بیت کی, سیدنا علی کی توہین کرے, وہ خیر کی ہم سے توقع رکھے, یہ نہیں ہو سکتا. ملک پاکستان پیارا ہے, ہمیں اپنی جان سے پیارا ہے, لیکن صدیق کی عظمت سے پیارا نہیں ہے. ہم اس ملک کے امن کے داعی ہیں, 2-3 سال سے بڑے بڑے چیزیں برداشت کی ہیں. میں آج کے خطبہ جمعہ میں شان صدیق بیان کرتے ہوئے گورنمنٹ سے درخواست کروں گا کہ ناموس صحابہ کا جو بل پنجاب اسمبلی سے پاس ہو چکا ہے, صرف گورنر پنجاب کے دستخط باقی ہے. گورنر پنجاب سے گزارش کریں گے, اللہ کے بندے ملک میں امن چاہتے ہو, ناموس صحابہ کے اس بل پہ تم بھی دستخط کر دو تاکہ ملک میں قانون بن جائے. جو سیدنا ابو بکر صدیق کی, سیدنا عمر کی, سیدنا عثمان, سیدنا علی, کسی بھی صحابی رسول کی توہین کرے, گستاخی کرے, وہ قانون کے کٹہرے میں اس کو لایا جائے, اس کو قرار واقع سزا دی جائے تاکہ ملک کا امن قائم رہ سکے. اس ملک میں صدیق کے وفادار بستے ہیں, یہ صدیق کے محبین کا ملک ہے, یہ صحابہ محمد کے غلاموں کا, وفاداروں کا ملک ہے. ہم یہاں کسی ایک صحابی کی توہین کو برداشت نہیں کریں گے. فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا. ابو جال تلاش کر دے آیا سیدنا ابو بکر صدیق دے دروازے تے دستک دیتی ہے. سیدنا ابو بکر صدیق دی لخت جگر سیدہ اسماء بنت ابی بکر رضی اللہ تعالیٰ نے باہر تشریف لے آئی. ابو بکر کہنے لگا اے اسماء 10 ابو بکر کتنے نے؟ ابو جال کہنے لگا اے اسماء 10 ابو بکر صدیق کدھر نے؟ اسماء بنت ابی بکر بیٹی کس دی ہے؟ ابو بکر صدیق دی. صدیق سچے نو کہندے نے. اسماء بنت ابی بکر کہنے لگیاں میرے علم اندر ابو بکر کتنے نے, محمد مصطفیٰ کتنے نے. جھوٹ بولنا نہیں تے دسنا بھی کوئی نہیں, دسنا بھی کوئی نہیں, کیونکہ راز ہے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کا. تے جھوٹ بولنا کوئی نہیں کیونکہ میں بیٹی ابو بکر صدیق دی ہاں. سچے دی بیٹی ہو کے جھوٹ کے میں بولا. ابو جال نے تشدد بھی کیا. اسماء بنت ابی بکر تے بتلا ابو بکر صدیق اور محمد مصطفیٰ کہاں نے؟ اسماء بنت ابی بکر تشدد برداشت کیتا ہے لیکن راز آؤٹ نہیں کیتا تے جھوٹ بھی نہیں بولیا. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا. جدو نبی علیہ السلام صدیق دے گھر اندر آئے سن کی فرمایا؟ صدیق گھر دے جیاں نو الگ کر دے, وہ راز دی گل کرنی. فرمایا محبوبہ سب دے سامنے بیان کرو صدیق دا سارا خونی محمد مصطفیٰ دا وفادار ہے. فرمایا ابو بکر رضی اللہ تعالیٰ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. فرمایا ابو بکر میرنو اللہ نے ہجرت دا حکم دے چھوڑیا وے. تے فرمایا یا رسول اللہ تسی ہجرت کر کے ٹر جاؤ گے, میں ابو بکر دا کی بنے گا؟ میں تواڈی جدائی برداشت نہیں کر سکاں گا. میں محبوبہ تواڈی جدائی کیویں برداشت کراں گا؟ یار صدیق کیویں پیغمبر دی جدائی برداشت کر سکدے سن؟ او تنا لکڑی دا جڑا ستون ہے, جڑا تنا جس دے نال ٹیک لگا کے پیغمبر خطبہ ارشاد فرمان دے نبی علیہ السلام واسطے جدو ممبر بن گیا آپ نے اس تنے تو جدائی اختیار کیتی ہے. ایک کھجور دا خشک تنا بلک بلک کے رومن لگ گیا سی. میں نہ کھجور دا خشک تنا بھی پیغمبر دی جدائی برداشت نہیں کر سکیا. جدو مصطفیٰ نے فرمایا ابو بکر
مینوں ہجرت دا حکم مل گیا وے۔ فرمایا یا رسول اللہ میرا پھر کیا بنے گا، میں کیویں تواڈے بغیر رہ سکاں گا؟ نبی پاک نے فرمایا ابو بکر پریشان نہ ہوو، میں آیا ہی تواڈے ول اس واسطے ہاں۔ رب نے فرمایا وے محبوب علیہ السلام نے فرمایا اے ابو بکر مینوں رب نے فرمایا محبوبہ ابو بکر نوں نال لے لو تے پھر ہجرت کرو۔ صدیق فرمانے لگے یا رسول اللہ کیا رب نے میرا عرش تے نام لیا ہے؟ پہچانو ابو بکر صدیق کو۔ فرمایا یا رسول اللہ کیا رب نے میرا نام لیا کہ ابو بکر نو کہو، ابو بکر نو کہو آؤ ہجرت تے چلیے۔ فرمایا ہاں ابو بکر اللہ نے عرش تے تیرا نام لے آوے، اور جس کا نام رب عرش تے لے تسی اس صدیق نو گالیاں دے وہ حیا نہیں جے آندا؟ تمہیں برا کہنے کے لیے صحابہ رسول ہی ملے ہیں، صدیق ہی ملے ہیں، تواڈیاں گندیاں زباناں گالیاں دینے تے گستاخی کرن تے توہین کرن تے اتری آئیاں نے، کائنات اندر کوئی برا انسان نہیں ہے، فرعون نہیں گزرا برا اس نو برا کہہ لو، ابو جہل موجود ہے، ابو لہب موجود ہے، وقت دے بڑے بڑے کافر موجود نے، بڑے بڑے گندے زندیق مرتد موجود نے، اگر تواڈیاں زباناں گالیاں نکالن تے جناب علی مجبور نے، اگر تسی گالی دینے تے آگے ہو تے فرعون نو گالی دے لو، ابو جہل نو گالی دے لو، اگر گالیاں دینیاں وقت دے برے لوگوں نو گالیاں دے لو، محمد مصطفیٰ دے پکیزہ صحابہ نو معاف کر دو، نہیں تو سن لو اگر تواڈیاں گندیاں زباناں اصحاب محمدی توہین تے مجبور نے، آل سنہ آل الحدیث دیاں زباناں اصحاب محمدی عظمت بیان کرنے تے مجبور نے، یہ زبانیں کٹ تو سکتی ہیں، صحابہ محمد کی شان بیان کرنے سے نہیں رک سکتی۔ فرمایا یا رسول اللہ کیا رب نے میرا نام لیا ہے؟ فرمایا ہاں ابو بکر رب نے تواڈا نام لیا ہے۔ ابو بکر نو نال لے جاؤ، پھر نال لے کے چلے تو کیسا چلے؟ کمال ہے، واہ صدیق تم چلے، اللہ نے تمہاری چال کا ذکر کر دیا، تم محمد مصطفیٰ کے ساتھ نکل کے ساتھی بنے، اللہ نے تمہیں رہتی دنیا کے لیے قرآن میں ساتھی صحابی ذکر کر دیا۔ اور گھروں ٹرن لگے تھے قرآن، فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ سیدنا ابو بکر صدیق نبی علیہ السلام دے نال نکلے، چل دیاں پہاڑی دے قریب پہنچے نے، ہن غار تے پہنچنا میں اونچائی دا فاصلہ، واہ صدیق رضی اللہ عنہ تواڈی عظمت نو سلام، اے پورا مجمع تواڈی عظمت نو سلام پیش کردا ہوئے، جتھے لیٹے ہو اللہ تواڈی قبر تے کروڑا رحمتاں نازل فرما دے وے۔ صدیق رضی اللہ تعالیٰ ہن بلندی چڑھنی، اج بھی جاؤ اس غار دا جا کے منظر ویکھ لو، اس دور دے اندر سیڑھیاں بھی بن چکیاں نے، راستہ ہموار بھی ہو چکا ہوئے، پھر بھی جڑے لوگ گئے نے جان دے نے بڑا طاقتور انسان، نوجوان انسان بھی جدوں اوپر غار تک پہنچدا ہے تے ہمت ہار جاندا ہوئے، بڑے گھنٹیاں دا سفر ہے، سانس چڑھی ہوندی ہے، پانی دیاں بوتلاں ہتھاں اندر پھڑیاں نے، راستہ بھی ہموار ہے، سیڑھیاں بڑیاں نے، پھر بھی انتہائی مشکل ترین راستہ وے۔ واہ صدیق تواڈی عظمت نو سلام ہے، رات دے وقت دے اندر نبوت دا وزن اپنے کندھیاں تے اٹھا کے غار اندر پہنچ گئے۔ سیدنا ابو بکر جدوں غار دے منہ اگے پہنچے نے، اے نہیں فرمایا یا رسول اللہ اندر آؤ کٹھے داخل ہوئیے، فرمایا یا رسول اللہ تساں ٹھہرو تے میں ابو بکر غار دا جائزہ لے لواں، تسی ٹھہرو تے میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تواڈے واسطے غار صاف کر لواں۔ غار اندر صدیق پیغمبر دے نال نے، سیدنا ابو بکر صدیق پیغمبر دے چوکیدار پہرے دار وفادار بن کے نال نے، ابو جہل تے کافر تلاش کر دے ابو بکر صدیق محمد مصطفیٰ نو غار دے منہ اگے پہنچ گئے۔ ادھروں نبی علیہ الصلوۃ والسلام صدیق دی گود اندر سر رکھ کے آرام فرما رہے نے۔ واہ اللہ تیری شان تو قربان، رب جاندا سی کالا آئے گا، صدیق نو محمد مصطفیٰ تو جدا کرے گا، فرمایا ویکھو منظر غار اندر کوئی تیسرا نہیں، یا محمد مصطفیٰ یا ابو بکر صدیق ہے۔ ثانی اثنین اذ ہما فی الغار، دو دا ذکر ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔
سیدنا ابو بکر صدیق دی گود دے اندر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سر رکھ کے آرام فرما رہے سو رہے نے. ابو بکر رضی اللہ تعالیٰ دی نظر پئی ہے کہ کافر آگے نے غار دے منہ تے جے نہ اپنے پیراں ول ویکھ لیا تے اسی نظر آ جاواں گے. صدیق غم کیتا وے, صدیق پریشان ہوئے نے, غمگین ہوئے نے. غم ہوندا ہے دوسرے دی وجہ تو, جدو دوسرے دی بندہ فکر کرے اس نو غم آکھیا جاندا وے. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے جدو پریشان ہوئے نے, غمگین ہوئے نے, اکھاں چوں آنسو جاری ہو گئے کہ کتے نبی علیہ السلام تے میرے تے نظر نہ پہ جاوے, ہائے پیغمبر نو کتے کوئی تکلیف نہ پہنچا دیون کفار مکہ. صدیق دی اکھ چوں آنسو نکلیا وے, پیغمبر دے رخساراں تے گریا وے. محبوب علیہ السلام دی اکھ کھل گئی ہے. فرمایا ابو بکر کیوں رو رہے جے؟ فرمایا محبوب جی کافر آگے غار دے منہ تے کھڑے ہو گئے نے, جے نہ پیراں ول ویکھ لیا تے اسی نظر آ جاواں گے. فرمایا ابو بکر پریشان کیوں ہوندے جے؟ ایک میں تے ایک تسی اسی دو آں تے ساڈے نال تیسرا اللہ وینا. اے ابو بکر کیوں پریشان ہوندے جے؟ لا تحزن ان اللہ معنا. صدیق پیغمبر دا وفادار ہے, صدیق پیغمبر نہ زندگی دے ایام گزارے نے. جدو ہجرت دے سفر تے اگے نکلے نے, سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کدے نبی پاک دے اگے چل دے نے, کدے پیچھے آ جاندے نے, کدے سجے تے کدے کھبے. کیوں اس طرح کفیت جاری ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی. فرماندے نے میں تاں اگے پیچھے ہو کے چلنا وا, اگے چلنا وا, خیال آندا کہ کوئی پیغمبر تے پیچھے حملہ نہ کر دے وے, جلدی نہ پیچھا آ جانا وا. جدو پچھان نہ پھر خیال آندا وے کوئی پیغمبر تے ادھروں حملہ نہ کر دے, پھر ادھر آ جانا وا. جدو ادھر چلنا خیال آندا کوئی ادھروں آ کے حملہ نہ کر دے. اے وفا جے ابو بکر صدیق دی پیغمبر دے نال. فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا. پھر وقت آیا ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ پیغمبر نہ مدینہ پاک اندر پہنچے نے, پھر زندگی گزاری پیغمبر دے نال. وقت آیا محبوب علیہ السلام دنیا تو تشریف لے گئے. صدیق خلیفہ بلا فصل بن گئے نے, 2 سال خلافت کیتی ہے. پھر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ تے موت دا وقت آ گیا ہوئے. صحیح البخاری پڑھی ہے, مسند احمد پڑھی ہے, دیگر کتب حدیث کھولی ہے. میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی خلیفہ بلا فصل سسر مصطفیٰ محسن امت رسول سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی دنیا تو تشریف لے جا رہے ہیں. زندگی دا آخری دن ہے. صدیق کائنات اما جی عائشہ صدیقہ طاہرہ رضی اللہ تعالی عنہ, اما جی سیدنا ابو بکر دی لخت جگر نے, اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی تشریف لے آئیاں نے. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی اپنی بیٹی عائشہ دی گود اندر سر رکھے. توجہ فرمانا, غور کیجئے. نبی علیہ السلام جدو دنیا تو تشریف لگئے سن, زندگی دے آخری وقت دے اندر پیغمبر دا سر کی دی گود اندر سی؟ امی عائشہ دی گود دے اندر. اما عائشہ دی گود اندر پیغمبر دا زندگی دے آخری وقت سر سی, بحیثیت بیوی سن اما عائشہ. صدیق دنیا تو جا رہے آخری وقت ہے, صدیق دا سر پاک بھی اما عائشہ دی گود دے اندر ہے. بیٹی دی حیثیت دے نال سیدنا صدیق اپنی بیٹی عائشہ دی گود اندر سر رکھیا ہوئے. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرمانے لگے, یا بیٹی عائشہ جی ابا جی. فرمایا بیٹی آج دن کی ہے؟ فرمایا ابا جی آج دن سوار داوے. فرمایا بیٹی جس دن پیغمبر وفات پائی ہے اس دن کیڑا سی؟ فرمایا ابا جی اس دن بھی سوار دا دن سی. فرمایا عائشہ بیٹی مینوں امید ہے اللہ اج مینوں میرے پیغمبر محمد مصطفیٰ نہ ملا دے گا. سیدنا ابو بکر صدیق کے جملے کہہ رہے ہیں, غور کرنا. جدو نبی علیہ السلام دنیا تو گئے نے, گود اما عائشہ صدیقہ دی ہے. صدیق دنیا تو جا رہے ہیں, گود اما عائشہ صدیقہ دی ہے. جس دن پیغمبر وفات پائی ہے اس دن بھی دن سوار داوے. جس دن صدیق وفات پائی ہے اس دن بھی دن سوار داوے. نبی علیہ السلام اس دنیا تو گئے نے تے آپ دی عمر مبارک 63 سال ہے. جس دن صدیق دنیا تو گئے نے, صدیق رضی اللہ تعالیٰ دی عمر مبارک بھی 63 سال ہے. اگلے الفاظ تے توجہ فرمانا. سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ جدو باپ دی کفیت ویکھی ہے, ہن زندگی وفا نہیں کرے گی. جان دیو نا بیٹیاں باپ
باپ نہ کتنی محبت کر دیا نے، بیٹیاں کتوں باپ دی جدائی برداشت کر دیا نے۔ اما فاطمہ الزہرا نو پڑھ لو، نبی علیہ السلام دنیا تو گئے سن تے آپ دی حالت کفیت کی سی، پھر نبی علیہ السلام دی وفات تو بعد اما فاطمہ الزہرا 6 ماہ زندہ رہیاں تے کسے اما فاطمہ مسکران دیا بھی نہیں ویکھیا، روندیاں رہندیاں سن اما فاطمہ الزہرا۔ ادھر صدیق رضی اللہ تعالیٰ دی بیٹی اما عائشہ صدیقہ وے رضی اللہ تعالیٰ عنہ، امی عائشہ صدیقہ دے سامنے باپ دنیا تو ابو بکر صدیق جا رہے نے، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ زارو کتار رو پیاں نے۔ سیدنا ابو بکر صدیق فرمانے لگے بیٹی عائشہ روندی کیوں پئی جے، اے تے اللہ دا امر پورا ہو جائے گا، میں اللہ دے نال ملاقات دا تمنا کرنا وا۔ اما جی عائشہ صدیقہ فرمانے لگیاں اے ابا جی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میں روندی اس وجہ تو پئیاں تسی دنیا تو جا رہے ہو، 2 سال خلافت کی تھی ابو بکر رضی اللہ تعالیٰ نے، خلیفہ رسول بھی نے، خلیفۃ المومنین خلیفۃ المسلمین نے، خلیفہ بلا فصل نے، اے ابا جی 2 سال خلافت بھی کی تھی لیکن آج دنیا تو جا رہے جے، گھر دے اندر تو انو کفن دین واسطے نواں کپڑا بھی موجود کوئی نہیں۔ سیدنا ابو بکر صدیق نے جڑا جواب دیتا ہوئے کمال کر دیتی ہے، توجہ میری طرف کیجئے، فرمایا بیٹی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ دے اندر رومن والی کیڑی بات ہے، اے بیٹی عائشہ نواں کپڑا تے زندیاں واسطے ہوندا ہوئے، اے عائشہ اگر میں وفات پا جاواں اج یا میں جدوں وفات پا جاواں، اے عائشہ بیٹی اینا کپڑے اندر ہی مینوں کفن دے دینا، اللہ نے چاہیا تے جنت دا لباس عطا کر دے گا۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ وہ عظیم ترین انسان نے جنہ دا مصطفیٰ نہ بچپن بھی گزرا، جوانی بھی گزری، جنہ دا پیغمبر نہ عمر گزاری ہے، صدیق وفات پائی ہے، قبر بننے دی باری آئی ہے، غور کرنا آخری الفاظ تے مصطفیٰ دی قبر کہاں ہے، ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ نبی پاک نے فرمایا، صحیح البخاری کتاب الحوض دے الفاظ نے، نبی پاک نے فرمایا میرے ممبر تو لے کر کے میرے ممبر تو لے کے میرے حجرے تک ہے جتنی جگہ ہے اے جنت دا ٹکڑا ہوئے، مصطفیٰ وفات پائی ہے، آپ دی قبر مبارک ریاض الجنہ جنت دے ٹکڑے اندر بن گئی ہے۔ زندگی صدیق نے مصطفیٰ نہ گزاری ہے، دنیا تو گئے نے تے پیغمبر نہ کیویں رب نے ملا دیتا ہوئے، من النبیین والصدیقین، نبی تے صدیق، نبی اور صدیق۔ توجہ فرمانا، سیدنا ابو بکر وفات پائی ہے، قبر بنن دی باری آئی، صدیق دی قبر کتھے بنے گی، ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ صدیق رضی اللہ عنہ دی قبر بنی ہے مصطفیٰ دی قبر مبارک دے نال، جنت دے ٹکڑے اندر صدیق دی قبر بنی ہے۔ میں کیا کرنا، رافسی زہر دا پیالہ پی سکتا ہے، اور صدیق دے بارے کہنے والو نعوذ باللہ صدیق مومن نہیں، صدیق جنتی نہیں۔ میں نہ توڑیا اکھاں اندیاں ہو چکیاں نے گمراہی دی وجہ تو، کفر اور ضلالت دی وجہ تو۔ اگر اکھاں اندر بینائی موجود ہوئے، اگر نور موجود ہوئے، ایمان موجود ہوئے، دین موجود ہوئے، جاؤ جا کے دیکھو مدینہ پاک اندر ریاض الجنہ اندر پہنچو، روضہ رسول تے پہنچیے، آج بھی سیدنا ابو بکر صدیق اور سیدنا عمر فاروق دیا قبرہ آج بھی جنت اندر نے، رب دے علم اندر سی کالا آئے گا، صدیق عمر دے جنتی ہونے دے انکار کرے گا، رب نے دنیا تے صدیق عمر رضی اللہ تعالیٰ دیا قبرہ پیغمبر دے ساتھ، پیغمبر دے جناب علی نال آپ دے پہلو اندر جنت دے ٹکڑے اندر بنوا کے پوری دنیا نو بتلا دیتا کہ ابو بکر صدیق آج بھی جنت اندر ہے۔ قیامت دا دن ہوئے گا، پیغمبر علیہ السلام جدو اٹھن گے قبراں کھولیاں جان گیا، سب تو پہلے مصطفیٰ دی قبر کھلے گی، نبی دے نال صدیق اٹھے گا، صدیق رضی اللہ عنہ دی قبر کھلے گی، پھر وقت آئے گا جدو حوض کوثر تے پیغمبر ہون گے نال صدیق ہون گے، پھر جنت داخلہ ہوئے گا، پہلے مصطفیٰ داخل ہون گے پھر صدیق داخل ہون گے۔ اللہ کو دعا ہے اللہ من اور تو اصحاب رسول دی محبت اندر زندہ رکھے، اسی تے موت نصیب فرما دے، وما علینا الا البلاغ المبین۔ احباب توجہ فرمائیں بھی، بس جماعت کھڑی کریں، 5 منٹ اوپر ہو گئے۔ آئندہ خطبہ جمعۃ المبارک کا عنوان جو پچھلے جمعہ بیان ہوا تھا کہ دعائیں ایسی بتائی جائیں گی انشاءاللہ جو قرآن میں
آیات موجود ہیں اور دعائیں کہ جن کے پڑھنے سے بے شمار بیماریوں سے ہم بچ سکتے ہیں اور بے شمار بیماریوں سے صحت یاب ہو سکتے ہیں۔ وقت پہ تشریف لائیں۔ بھئی مسجد دا بل آیا ہے تقریباً 13,000 روپے، تے سارے احباب اگے گزارش ہے کہ سارے ساتھی اپنی استطاعت دے نال بڑھ چڑھ کے تعاون کرو تاکہ مسجد دا بل ادا ہو سکے۔ پچھلے مہینے بھی ادا نہیں ہو سکیا، تے پچھلے مہینے بلکہ پہنچیا نہیں سی، شاید کسی پرابلم دی وجہ تو نہیں سی مسجد تک پہنچیا۔ اس دفعہ 2 ماہ دا اکٹھا بل ادا